ایہہ چار گلاں تے عمل کر لو، زندگی دے وچ کدی وی تسی مار نہیں کھاؤ گے۔ زندگی دے وچ ہمیشہ پاورفل رہوو گے۔ نمبر 1، جے اگر تہانوں غصہ آوے تے اپنا منہ بند رکھو، سوچو تے ٹھنڈے دماغ نال سوچ کے کوئی گل کرو۔ نمبر 2، جے اگر تہانوں روون آوے تے کسے دے سامنے نہیں روونا، کیونکہ سامنے آلا تہانوں کمزور تے بزدل سمجھے گا۔ نمبر 3، جے اگر تہانوں کوئی بندہ دھوکا دیندا ہے تے اوہنوں محسوس نہیں کراونا کہ تسی جان گئے جے کہ اوہ تہانوں دھوکا دے رہیا ہے، بلکہ تسی اس طرح محسوس کراونا ہے کہ جیویں تہانوں پتہ ہی نہیں گا۔ اوس بندے دا حوصلہ گھٹے گا، اوس بندے دی ہمت اوہ ہار جائے گا کہ ایہنوں دھوکا دین دے باوجود وی ایہہ اینا پاورفل ہے، ایہنوں کوئی فرق نہیں پیا۔ نمبر 4، اگر تہاڈے سامنے کوئی بندہ چیخدا چلاندا ہے تے اپنا منہ بند رکھو، کیونکہ جال چ مچھلی اوہی پھسدی ہے جیہڑی زیادہ منہ کھولدی ہے۔